اوہ استاد جی، اسیں شو کرن گئے، اوہ شیر والا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہ جانی کی چاہ۔ جی، جی۔ بھا جی، میں تے حیران ہو گیا، کالو صاحب، اوہدے پنجرے دے اندر جا کے کھلو گئے نیں۔ ہاں جی۔ شیر دے۔ نہیں یار۔ اللہ دی قسم اے، تے شیر نے کالو دے اُتے انج کر کے چڑھ کے پھڑ لیا کالو نوں۔ ہاں جی۔ تے اوہ بندے نے آ کے پرے کیتا۔ توں حساب لا لا بھئی اسیں انج کرسیاں تے بیٹھے تے ایہہ کریکٹر تھوڑا پھٹ کے بیٹھا باہر، یعنی اک جھرمٹ بنیا گراؤنڈ چ، یعنی انج سارے گتھا ہو کے بیٹھے نیں۔ ہاں جی۔ ایہہ تھوڑا ہٹ کے کلا پیس نہیں جیویں لیندا پیا ہوندا، ایہہ اونج بیٹھا آ جیہڑا۔ اوہ بندہ گیا، سامنے پنجرے سی شیراں دے تے باہر گراؤنڈ سی۔ اوہ بندہ گیا تے اوہنے دروازہ کھول کے تے آ گیا۔ اوئے تے اک آیا باہر تے دوجا آیا تے کہندا، "کچھ نہیں کہندا، کچھ نہیں کہندا، تے ساڈے سامنے پھردے آ۔" تے میں انج کر کے دیکھیا بھئی دانش کتھے آ، تے وچ جگہ جُگہ کوئی نہیں ہیگی، یعنی کوئی کرسی دی جگہ نہیں۔ تے دانش صاحب جیہڑا اس پورے جتھے دا سینٹر بندا سی نا، اوتھے لمے پے گئے۔ اور انج تے استاد جی پتھر ہوئے پئے نیں سارے۔ تے اسیں ہن گیسٹ گئے آں تے مٹھا صاحب وی مٹی ہوئے نیں۔ نہیں، بھلا کی کہندے؟ استاد جی، کھانا کھا کے جانا۔ کھانے دے ٹیبل نوں آ کے پورا شیر کھول تے۔ آہو، لنگر لا کے نا اگے تے شیر کھول تے نیں۔ لے، میں کہیا دیکھ۔ یار، فرید، کتا آ اوہناں دا، کتا، کتا شیر نوں وی اینا اچا۔ اوہ کیہڑا کتا اوہنے شیر اگے لایا ہویا؟ میں اوہ کرن ڈیا، میں کہیا لؤ جی۔